السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل QKTV کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔ او سنی پلاس۔ ہاں، حکم کر، حکم۔ یار، مینوں پچھدیاں نا۔ ہاں۔ بڑے دن ہو گئے۔ ہاں۔ تے لیکن میں پچھن دی کوشش بڑی کیتی ہے۔ ہاں۔ تے لیکن اج میرا دل کریندا ہے تینوں پچھ لواں۔ آہو، حکم کر، توں کیوں ملنا؟ حکم کر۔ صحیح گل۔ ناراض نہ ہوویں سنی پلاس۔ جناب، بھراواں نال ناراض ہو کے تے میں کدے جاونا؟ یار، توں اتنا کالا کیوں؟ ائیں، بڑا گندا سوال پچھیا۔ کالا میں اس گلوں ہاں۔ ہاں۔ ابا میرا تندور دی روٹی بڑی شوق نال کھاندا ہے۔ اچھا۔ تے اماں میری بڑی شوق نال روٹی لیندی آئی۔ صحیح۔ اونوں ایہہ تاں پتہ آئی جے میں اوہو جہے حالات نال آں، متاں کہیں ٹائم ہی خنزیر آ سکدا۔ سنی پلاس جمن والا۔ جمن والا۔ ٹھیک، ٹھیک۔ میں جمن والا ہم تے اماں تندور تائی کھڑی آئی۔ اچھا۔ تے او جیہڑا دھواں نا جناب، میں جم پیا اتھائیں۔ میں اتھے تندور تے جماں تے دھواں تندور دا میرے تے پے گیا۔ تاں اے میری خوبصورتی دا راز ہے۔ اے خدا نوں، اللہ نوں تے لعنت پھر گئی ہے۔ ماں تے جا کے تندور تے نہ رکھیا، کہ منجی تے رکھ چھوڑیا۔ او لعنتی، اتھوں دھواں پیا لے تے گھر آئی، اندر پکھے تے، کولر والے پکھے تے ستا۔ اچھا۔ اے جیہڑے تسی ایہہ گلاں کریندے ہو نا، کالا، سوہنا، چٹا، گورا، اے سوہنا رب بناندا ہے۔ بناندا ہے کہ نہیں؟ ہن ہسدا انج بیٹھا جیویں کتے نوں شوگر ہوندا ہے۔ چبل جہاں دی نہ ہووے۔ باقی ہور سناؤ۔ باقی اللہ دا شکر ہے، توں سنا۔ بس شکر الحمدللہ۔ یار، بوتلیں دا دل کیتا ہے۔ ہائے ہائے۔ جا کے سنی پلاس نوں مل آواں۔ مہربانی جناب، مہربانی۔ چاہ چو تاں پی کے آئے ہو سو، پانی میرا خیال ہے نلکا سکا پیا ہے۔ تے بنوینے تے مڑ جدوں اگلی واری آساں تینوں پانی پلا دیساں۔ چلو ٹھیک ہے، مڑ میں تھوڑا جہا گھر کم ہی ہے۔ ہاں۔ مہمان۔ کی حال ہے؟ او مہر صاحب، تینوں میں کی دساں؟ آ جدوں کھڑا لاک ڈاؤن جی ہویا نا۔ Lock down. ایہو لاک ڈاؤن نا۔ ایمان نال منہ توں ہاسے بندیاں دے ہٹ گئے۔ اسی آپ خود فنکار ہی پریشان ہاں۔ اے منہ رہے ہی نہیں۔ نہ کسے نال مذاق کر سکیندا ہے، نہ کسے۔ ہائے ہائے، او کتھوں لئی ہاسے مذاق؟ انجے گل ہے۔ جیہڑے خوش ہو کے بھجدے۔ ہر بندہ پریشان ہونا۔ آ ویکھ، منہ تاں نہیں، فٹے منہ ہو گیا۔ ہاں۔ لاک ڈاؤن they وچ۔ اے ہی معلوم ہوندا لاک ڈاؤن the پتر ہے۔ اچھا، میرا دل آہدا ہے اج کہیں نوں چھیڑیے۔ ہاں۔ چسکے چائیے۔ ہاں۔ چھیڑ کے کھلا پل جا کر کے، ہاں، مزے لیساں۔ یعنی کہ آپ ہی مریو ہوئے ہو، مینوں ہی مراؤ ہوئے ہو، بیلچے تے بلوارے نوں مراؤ ہوئے۔ اے دیکھ کے مراون والی گل ہے۔ نہیں، ہن جو توں کھلے توں کسے نوں مار دے وی آپاں بے جرم۔ ہاں۔ تے اگلے سانوں مارنا نہیں۔ چلو آؤ، جے رستے چ کوئی ہاسا مذاق والا کنگال لبھ پئے۔ اوہدے نال مذاق کریساں جیہڑا کوئی چبل جیہا بندہ کوئی ہووے۔ ہاں، اللہ دا ناں، آپ توں ڈاڈھے توں بچے۔ او نو! میں تینوں سمجھاواں۔ جی مڑو نہ کھڑا ہے، انہاں نوں آدھی تائیں پوراؤ، اتے کتے چھڈو انہاں دے۔ ہیں؟ جو کاشا دے کے جین چھڑاونی۔ ہاں، ہاں۔ چلیے کدائیں۔ کوئی آپ توں ہین ہووے نا، اس طرح بندہ مذاق جڑسی۔ ہاں، او جے کدائیں جال گیا، مذاق تاں کر لئی جانے۔ کر لئی۔ او نو! آ جا۔ او نو! جیہڑے ترے بیٹھے نیں تے وچ ہک ایڈا خوبصورت جیہڑا بیٹھا ہے نا۔ کالی بلا۔ کالی بلا، اج ایہدے نال شرارت ہووے نا۔ او نو! اگر اینوں توں کھلا مرے نا۔ ہاں۔ روپیہ 500 ایمان نال نقد دیساں۔ میری سن گل۔ ہاں۔ او وی نو جو میرے ہتھیں پا جاون تے تسی پیچھا کر لینا۔ نہیں، نہیں، جے کہیں بنی تے اسی تیرے نال آئے۔ مینوں اے پیسے نال، کیونکہ لاک ڈاؤن ہے۔ 500 تیرا پکا ہی ہے۔ 500 روپیہ پہلے کر۔ نہیں، نہیں، کھلا مریسیں تے دیساں۔ او، اے ضامن ہے؟ بالکل ضامن ہاں میں۔ جے میں کھلا مار رہا تے 500 دا حق بننا نا۔ اس توں لے لیویں تے بے شک۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، چلو میرے ہتھیں پاؤ، میں بھج کے آئی جے آیا۔ توں ٹینشن نہ لے۔ باتاں نہیں مارنا ہوں۔ چلو، آ جا۔ ہاں، سنا، ہور کی حال ہے؟ ٹھیک ہے بابو، توں سنا؟ بس شکر۔ بہترین۔ کیویں نبھدی پئی؟ بس جی۔ گزارا ہویا ہی۔ اچھا، میں آ لتر لائی کھڑا۔ ہیں؟ لتر مار تے 500۔ کالی بلا نوں دھکنا جیہڑا ایڈے سوہنے چھوہراں وچ بیٹھا ہویا جناب۔ ویکھے گھوڑا کیڈا ہے؟ اے نظر کنڈا۔ بھئی پہلے چھوہر نوں نظر نہ لگے۔ میں تے ٹھیک نہ تے جیہڑا وچالے کالی بلا بیٹھی نا، اینوں کھلا مار تے 500 ایمان نال ایہدے کول لے لے ذمہ واری۔ میرا پیو لگدا، مینوں دب دینا۔ تے مڑ مار۔ اچھا، اتھاں ایدے او کھلوے آ، اینے یا میرے ہتھیں پوے، بھائی تے آ جاوے۔ تو پریشان ہی نہ ہو۔ یا پیر استاد۔ گل سن، اوہدے لالچ تے ہی اپنا سر پڑا ہوئے۔ گھوڑی جی بلا ہے، میں تے معلوم ہی کوئی کبے دماغ دا معلوم ہوندا۔ گل ہے۔ تے اس اٹھ کے پائے تے بکھی جاونا ہے۔ اپنے نال تے کائی نہیں کر سکدا، اپنے نال مکا کے ویندا پیا۔ کٹ۔ تے 500 روپیہ جیتنا۔ اج میرا گانا کو سنا جیہڑا۔ او یار سنی پلاس، ہاں؟ اج تاں کوئی بھوتڑیاں نوں گانا سنا، میں بے تاب ہویا پیاں۔ صحیح گل اے۔ جانے من چھپ کے چھپ کے، ساری دنیا سے لک کے، تم نے ایسی بات کہی، دل میرا کھو گیا، نہ جانے کب پیار ہو گیا، صنم اقرار ہو گیا، نہ جانے کب ڈک ٹنا گنا ٹنا ٹنا۔ ایہہ مکسنگ آ رہا اے۔ ایہہ جناب، ایہہ بڑا اچھا گانا ہوندا اے، جیہنوں گانا آہدے نیں۔ کوئی نواں سنا۔ نواں۔ ڈھولا ہے سر تے میرے۔ واہ، واہ، واہ۔ روک، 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 میری گل سن۔ آ میری گل سن۔ آ مینوں میاں میرے ماں پیو دی اکھیں سڑن، میں کوڑ پیا مریندا۔ میں گیا بھل۔ تیری شکل تے میرے بیلی دی شکل ہکو جہی اے۔ میں سمجھیا اوہ بیٹھا تے آ ویندا پیا۔ مینوں معافی دے چا، کیونکہ اوہدے نال میرا ہی ہاسا مذاق چلدا۔ اوئے۔ تیری شکل تے میرے بیلی دی شکل ہکو جہی۔ میں بھل گیا، مینوں معافی دے۔ توں بھل گیا۔ او یار، میری گل سن۔ میرا تے توں سر پاڑ سٹیا۔ ایندا مطلب ہو گیا بھل۔ بھلیکھا انسان نوں لگ جاندا، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ چلو معاف کیتا میاں، معاف۔ او نہیں، معاف کیتا۔ بہو، بہو۔ میں نہیں بہندا۔ اوئے، اگے چلو۔ ہن کدے؟ او بابا، بڑا دکھ سانوں ہی بڑا۔ لے کدے جاؤں سانوں؟ او مڑ کدے گیا؟ او، کھڑو ٹکور کرن دے۔ اتھاں منجی آئی بہویے۔ یار، اتھے نہیں بہندے، اگر اتھے بہنا نا، ہاں، تے میری وی گل کوئی نہیں۔ میں ہن اتھے نہیں بہندا، اگر اتھے بہہ گیا تے میرا پیو ہی کوئی ہور ہو گیا۔ آپاں اس پرانی جگہ تے جائیے، جتھے تریے بندے، اپنے توں علاوہ چوتھے بندے نوں پتہ ہی نہ ہووے۔ بھئی کیہڑی جگہ تے؟ کیہڑی جگہ؟ چل، چل، چل۔ ماریا کہ نہیں ماریا؟ یار، کمال کر دتی۔ او توں مینوں کی جاننا؟ میں تاں بندے دی مکھوں کڈھ دینا۔ شک ہی کوئی نہیں۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ اتھے مارے نا، ہاں۔ او ڈر کے بھگ گئے۔ 500 لئی کھڑا ایں۔ ہاں۔ روپیہ ہی 1000۔ ہاں۔ آ گئے بیٹھے نیں۔ ہن دو کھلے مارنے نیں، 1000 روپیہ۔ جے میں اگے ہک داب دتا ہے نا، ہاں۔ دو اے ہی جاندے کرے سا میرا بھنوئیا لگدا اے۔ اور گھٹ 1000 روپیہ۔ مڑ دے سن، اگے کوئی کھلا ماریا، کھلا۔ اگے تیرا حق کدی رکھیا؟ نہیں۔ تے مڑ اے ملسی تینوں۔ اچھا۔ دو، ہن دو جے نے۔ دو۔ چلو اللہ دے بندے، 1000 روپیہ جت۔ تینوں اس کوئی نہیں چھوڑنا۔ ایہہ گل اے۔ او اگلی کاوڑی لئی ودن۔ تے اے کاوڑی۔ اے نک پھوا کے ہمسے ہی۔ 1000 بچ ویسی، سر اسی دا پاٹنا، جان چھٹی۔ آ لک کے ویکھی۔ اوئے بھوتنا۔ ہاں سنی پلاس۔ میری رڑی نکل گئی اے، جیہڑا نا گیا واقعی او بھل اے۔ نہ تے شودا معافی ضرور منگیا۔ صحیح گل اے۔ تے اپنے نال اوندی کوئی دشمنی آئی، اس تینوں مارنا، او بندہ بھل ہی جاندا۔ لیکن اوندا بھلن میرے تے جان تے۔ چلو ہن کتے بہنے آں نا۔ ایتھے بہنے آں یار۔ جگہ اپنے واسطے صحیح اے۔ ایتھے نہ کہے نوں پتہ ہی، نہ کجھ۔ او چبل جان، اے جیہڑی اپنی منجی جو پئی اے، ہاں۔ ضروری تلے بہنا ای؟ اے منجی تے آ۔ میں وی بھل گئی۔ ہاں۔ چبل جان دی۔ آ ویکھے۔ آہو بیٹھا ہی وچ، کالی بلا موڑ بیٹھا ہی وچ بڑی وار واسطے۔ جا، ہن توں جا، اسی اتھے تینوں ویہدے پئے، دو لتر گن کے مارنے نیں۔ چپ کر، آخر 1000۔ لاک ڈاؤن ہے، تینوں 1000 دیندا پیاں۔ چل اللہ دے بندے، کالی بلا دے اُتے وس نہ جیویں ایہدا ساون دا بدل وسدا ہے۔ گھبرا نہیں، اج تینوں لگسی پتہ بھئی کیویں کہیں نال کریندی شرارت۔ انجے گل ہے۔ میرا تے کم ہی نے تیلی لا چھوڑنی۔ انجے گل ہے۔ اس مریونا تے آپاں مل جاونا۔ اپنا وچوں ہو جاونا۔ اچھا، کیہڑا گانا گانا؟ اتھے تے یار کوئی نہیں چس آئی۔ صحیح گل، کوئی گانا سنا چا، اگلا تو کھلے والا ونجا گیا ساری لذت ہے۔ تے گانا او سناونے بھوتڑے نوں لذت آلا ہووے، او نہ ہووے تیرے رنگا بے لذت ہووے۔ ہاں۔ ہائی۔ اے کی کیتا؟ یار راگ چ آیا، کی ہے؟ اے راگ چ آیا کہ گھیر لائے بنگسے نوں۔ ہاں، ہاں، ہاں۔ او ڈھولے ماریا وٹا چکاواں۔ جیو، جیو۔ ڈھولے ماریا وٹا چکاواں۔ اوئے اگاں آندا نہیں کیویں میں گاواں، میں ڈٹھی آں گڑم کر کے۔ آئے، میں ڈٹھی آں گڑم کر کے۔ او ڈھولے ماریا وٹا چکاواں، چکاواں، چکاواں۔ ہائے، او ڈھولے مارے وٹا چکاواں، میں ڈٹھی آں گڑم کر کے، میں ڈٹھی آں گڑم کر کے۔ تے بس یار، اگے میں تینوں بنا کے اوتھے غریب ہور نوں کسے داب دتا، توں کدے آ؟ اوئے۔ او جیہڑا اتھے ماری، اوئے میں اوہو ہاں، ایتھے اتھوں اٹھ کے ایتھے آ بیٹھا۔ لکھ لعنت اے تیرے بھلے تے، تے میرے ہی بھلے۔ ناظرین، اگر آپ کو ہماری ویڈیوز اچھی لگیں تو لائک، شیئر اور کمنٹ بھی کریں۔ تے او جیہڑا سدے جو سبسکرائب کریے۔ اور ہماری ویڈیوز اگر آپ کو اچھی لگیں تو ہمارے چینل کو سبسکرائب کرنا مت بھولیں۔ ہاں، سبسکرائب کرو، سبسکرائب۔ السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل کیوکے ٹی وی کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے، تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔